बहुत बड़े जाकर दा घर है, जाकरी दुनिया च एक नाम है हाफिज मोहम्मद अली। यकीन वो मेरी गल सुन रहे हैं और मैं उन्हें तो भी कबर च दाद लवान तो तू दुआ लवान। न तो लश्कर से न तलवार से डर लगता था, न तो लश्कर से न तलवार से डर लगता था, न किसी मंजिल दुश्वार से डर लगता था। कच्चियालियों न किसी मंजिल दुश्वार से डर लगता था, करबला में इसीलिए आया नहीं यदीद मका। बात यह है कि अलमदार से डर लगता था। हैदरी, सारे बोलो लो हैदरी। बात यह है कि अलमदार से डर लगता था। गाजी शहनशाह थे, सुन जी सलवात। أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، پیغمبر دے صلوات، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والتين. سنی جی سلامات پڑھو، بی بی آدیاں سردار
سورج شروع کی. علی والے بے سورے نہیں ہوں، سورے چھوڑے. قدردان سمجھ کے بابا جی ربائی شروع کی. جدا ہر کردار مزمل بنتا ہے، یاسین بنے ہر باب. سلامت ہو سلامت ہو، یاسین بنے ہر باب. بی بی آدی قرآن کسنا جد بالا دا جنت دے پتر نواب میرے شوہر اتنا میں ہور پڑھنا کہ میرے بعد صحیح آزادہ ہے اور شبی یوسف یاسین جنہیں دھی آدھی دس کی تھیلا ہے میں وہ نہیں پڑھنا. دیں آلے پاس سے ویک تھیلا نہ پیئے. بابا جی صحیح آزادہ ہو اولاد رسول ہو، اس دیگر علی دیاں دیاں نو بہو ہوا ہے جی. بس بلا کرنا نو کرنا میں لگتا اس دیگر علی دیاں دیاں نو بہو لٹے ہیں. کیوں لٹے ہیں؟ توی تا دیگر کربلا بھکتی تا دیگر لٹی تا دیگر سال دے امن نے با کے بابا جی ماں دی قبر تے آ بیٹھی تے دے گر جلے اس لے زخمی ماں دی قبر تے زخمی دی آ بیٹھی ہے ان کر کے قبر تو ہاتھ رکھ کے دیا ماں قبر تو بہرا تھکی ہوئی تھی بل رہی ہے. واہ میری امید تو زیادہ ہے کر لی قبر تو بہرا تھکی ہوئی تھی واللہ میری زین دی قبر علی فرہ زین. اب خیر اما دکھ دو ڈھیر روین دل بچڑوں کی اما میرا کربلا کٹھا بہت تیرے پاما دو ہوئے بچڑوں کی اما جیندے نان کے جیندے ہیں نا لاشا چاہ کے ویندے رہے نا اما تیرے خالی ولن دی کسن ہے کربلا دے میدان ہے جہے کہ میرے حسین دا کوئی نہیں دو جاہدی اسگر دا کوئی نہیں کہنا تا تے ہاتھ مار کے آدی اما بطور کوئی بھرا ہویا الحمدللہ تیری سونی ہائے ہو گئی مالک عزت عطا فرماوے رزق عطا فرماوے. کربلا تو لے کے بابا ابصار شاہ جی کربلا تو لے کے شام تک بہت بڑے پیو دا بیٹے کربلا تو لے کے شام تک کئی کتاب دکھا سکتے ہیں جو کئی موڑ تے اکثر میں بھکھیا مینو کھانا دیو میں تسیاں میں پانی دیو علم تے میرا ہاتھ ہے یہ نہیں یادی ایک گل کرے دی ایک گرکا دیو میں کلی نہیں جو میرے نال ترائے بے و بھر جائیں نہ ہو ہدا گزی والے منگ دی جو ہے ول دیا دل کوئی نہ دیندا مامل دا پاوا ناپ کے سجا دا دائی مر ونی سجا دا دیندا کوئی نہیں منگ دی کیوں ہے اللہ. مزید نہ میں اور پڑھن دو وین تے ممبر میرے سید بادشاہ دے حوالے راج رنیا رنیا I love you.
ਕਦਾ ਮੁੱਕ
ਧੰਨਵਾਦ।